السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہو تے وسدے رہو۔ ایہہ دیکھ لو جی، ایہہ پچھے پائلٹ دا گھر اے۔ ایہہ بالکل ساڈے پڑوسی ہوندے سن، ہن اج کل تے ایتھوں شفٹ ہو گئے نیں، گھر ایہناں دا خالی پیا اے۔ اوہ گھر جیہدے اگے پی آئی اے دی گاڑی آ کے کھڑی ہوندی سی تے میں بڑی حسرت نال دیکھنی ہوندی ساں۔ اندر ایئر ہوسٹس، بالکل سیم ایسی جگہ تے آ کے گڈی کھڑی ہوندی سی تے میں حسرت نال دیکھنی ہوندی ساں کہ بھئی ایہدے وچ ایئر ہوسٹس بیٹھیاں نیں تے میں وی کدی ایئر ہوسٹس بننا وے۔ بن تے نہیں سکی، پر ایویں بچپن دیاں یاداں میں اپنیاں شیئر کر رہی آں تہاڈے نال کہ ایہہ اوہ جگہ وے جتھے ایئر ہوسٹس دیکھنے ساں۔ تے ساڈی اک گلی اے جی، اسیں چل رہے آں، ساڈا محلہ، ساڈا اپنا گھر، ایہہ ساڈا نال ای ساڈا گھر اے۔ تے ایہہ دیکھ لو جی، ایہہ نیں میرے بھائی صاحب، ایہہ میرا چھوٹا بھرا وے، پر دیکھ لوو کہ ایہہ داڑھی رکھ کے نا تے ایسا لگدا وڈا بابا بنیا ہویا وے۔ داڑھی وی ہلی آ کے ادھی کروا دتی۔ ادھی کروا دتی میں جی۔ ایہہ سارا گناہ ایہدے سر اے۔ میرے سر نہیں نیں۔ میں ایہنوں کہیا کہ توں کی بابا بن گیا ویں، توں اینا چھوٹا ویں میرے نالوں، توں بابا بن کے بیٹھ گیا ویں۔ تے ایہہ جی اس میری پیاری مریم، پھپھو جیسی مریم۔ تے اسیں چلے آں۔ السلام علیکم، کیا حال اے؟ ٹھیک او؟ تے ایہہ ٹین ڈبے والے وی بھئی نظر آن گے تہانوں اس گلی وچ، سبزی والے وی نظر آن گے تے ٹین ڈبے والے وی نظر آن گے تہانوں سارے۔ تے پچھے اک فقیر وی آندا جا رہیا وے، پچھے آوازاں لاندا پیا، اوہنوں وی اسیں کجھ دے دینے آں۔ تے میں اپنی گلی چوں گزر رہی آں، اپنا محلہ بڑا یاد آندا سی تے بڑی بے چینی وی سی۔ گن پوائنٹ والے وی بہت آندے نیں۔ ہاں، گن پوائنٹ والے وی آندے نیں، بار بار مینوں منع کر رہے نیں بھئی بند کر دے، توں خدا دا واسطہ بند کر دے۔ تے گلی دا اختتام ہون توں پہلوں پہلوں اسیں اپنا کیمرہ بند کر دیواں گے۔ تے اج اسیں جا رہے آں صدر کراچی، اپنیاں پرانیاں یاداں وی شیئر کراں گی تہاڈے نال۔ اسیں اس علاقے ول، شاید زیب النساء سٹریٹ ول وی جائیے، پر صدر تے چلے آں۔ پیپلز بس چلی اے ایتھے، تے اسیں بس تے جا رہے آں کہ سواریاں اسیں زیادہ واں، ٹیکسی چ اسیں پورے نہیں آواں گے، اس توں اسیں بس دا انتخاب کیتا وے کہ چلو بھئی پیپلز بس چلی اے، نویں بس چلی اے تے اسیں بس دے مزے لینے آں۔ تے ہن اسیں فیر تہانوں بس وچ بیٹھ کے تہاڈے نال ملنے آں۔ ماڈل کالونی ریلوے سٹیشن ہوندا سی، ایتھے نال ٹکٹ گھر سی اور ایتھوں ٹرین، لوکل ٹرین چلدی سی، جیہدے تے اسیں سفر کر کے اسیں جاندے ہوندے ساں صدر۔ تے ہن دیکھو کنا اجاڑ ہو گیا وے تے پورا نویاں پٹڑیاں پا رہے۔ سٹیشن جیہڑا ٹٹ گیا، خاصا ہو گیا، پر شکر اے، شکر اے کہ ہن ایہہ بس چل گئی اے تے کافی فائدہ ہو گیا لوکاں نوں۔ ایہہ پیپلز بس، ایہہ ماڈل کالونی توں ٹاور جاندی اے۔ بس وچ آ کے بیٹھ گئے آں، بس چلے گی تے اسیں جاندے جاواں گے، فیر جا کے اسیں صدر اتراں گے۔ 50 پیپلز پارٹی دا کم اے۔ ہاں، پیپلز پارٹی اچھا کم کر رہی اے۔ کوئی وی پارٹی جدوں اچھا کم کردی اے تے عوام دی حمایت حاصل ہوندی اے اوہنوں، اور عوام واسطے ہی کوئی وی پارٹی جیہڑی اوہنوں عوام لئی ہی کم کرنا چاہیدا وے۔ تے بہرحال اسیں جا رہے آں، پیپلز بس تے سفر کر رہے آں تے بھئی پیپلز پارٹی نوں شاباش دینا بندی اے، کیوں نہیں دئیے؟ جدوں کوئی اچھا کم کرے تے اوہنوں شاباشی وی ضرور دوو، تے جے کوئی اچھا کم نہ کرے تے فیر اوہدے فیر کن تھوڑے کھچنے چاہیدے نیں۔ بہرحال بہت اچھا پیپلز پارٹی کم کر رہی اے، بڑیاں اچھیاں بساں نیں، صاف ستھری بسز نیں اور بڑی عوام نوں بڑی سہولت ہو گئی اے۔ اسیں وی کیونکہ ٹیکسی تے نہیں اج گئے، ترجیح دتی اسیں پیپلز بس تے جا رہے آں بھئی ٹرین تے بیٹھ کے اسیں صدر ول۔ چلو بھئی، بس چل پئی اے، پیپلز بس تے اسیں سواری، ساڈا سفر شروع ہو گیا وے تے بس جیہڑی اے ٹپو ٹپ چل پئی اے۔ ایہہ دیکھو، نال نال ریلوے سٹیشن دی لائن وی تہانوں نظر آ رہی ہوئے گی، جتھے پہلے لوکل ٹرین چلدی ہوندی سن، پر ہن ایہہ کافی عرصہ توں ریلوے جیہڑا وے بالکل اجاڑ ہو گیا وے، پر ہن دوبارہ توں چلو کہ سنیا کہ شاید بن جاوے، لیکن بس سروس جیہڑی شروع کیتی اے، بہت سارے لوکاں نوں بہت سہولت ہو گئی اے، بہت فائدہ ہو گیا وے، کیونکہ اچھی، سستی اور جیہڑا معیاری سفر ہو گیا وے اور بسز بہت اچھیاں نیں۔ تے چلو وی ساڈا وی سفر شروع اے، نالوں نال اسیں تہاڈے نال گل کردے جاندے آں تے نالوں نال اسیں تہانوں دکھاندے جاندے آں۔ اس سائیڈ تے سعود آباد دا علاقہ وے، اس سائیڈ تے جیہڑے سانوں مکان نظر آ رہے نیں، سعود آباد دا علاقہ وے، اور اس طرف جیہڑا وے، ایہہ اس ماڈل کالونی کہلاندا وے۔ ایہہ ادھر دھوبی گھاٹ وی تہانوں نظر آ رہیا وے۔ اور نال نال ہور چیزاں وی نظر آندیاں جا رہیاں نیں۔ پرنٹنگ پریس ایریا شروع ہو رہیا اے۔ ایتھے سارے کرنسی نوٹ چھاپے جاندے نیں، پاکستانی کرنسی نوٹ جیہڑے نیں چھاپے جاندے نیں۔ پرنٹنگ پریس ایریا، ایہدے وچ سارے جی جیہڑی اسی منی خرچ کردے آں، جیہڑے تہانوں تازے نویں نویں نوٹ نظر آندے نیں، اوہ سارے ایتھے چھاپے جاندے نیں۔ اور دیکھو، خاردار تاراں لائیاں ہوئیاں نیں، بڑی ایہدی سیکیورٹی کیتی گئی اے۔ اور ایہہ سارا ایریا اوہی چل رہیا پرنٹنگ پریس۔ پاکستان دے نوٹ ایتھے چھاپے جاندے نیں۔ تے لو بئی، ایہہ دیکھ لوو تسی جی، سامنے توں اک پنک بس وی آ رہی اے۔ پنک بس دا افتتاح ہو گیا اے۔ لیڈیز واسطے ایہہ بس شروع ہوئی اے، اوہدے وچ صرف لیڈیز جیہڑے نیں سفر کرن گے۔ تے اج ای ایہہ چلیاں نیں۔ تے ایہہ دیکھو، سامنے تہانوں روڈ تے نظر آ رہی اے ایہہ والی۔ تے انشاءاللہ اسی کوشش کراں گے کہ اسی ایہدے وچ وی سفر کریے اک دن۔ السلام علیکم۔ اج اسی آئے آں جی ایٹریئم مال، صدر وچ، صدر کراچی۔ ایتھے گھماں گے، پھراں گے، دیکھاں گے کہ ایتھے کیسا اے۔ بڑا تعریف سنی اس مال دی۔ ایہدے اچھے خاصے برانڈز نیں، بڑی اچھیاں چیزاں نیں۔ تے اسی دیکھنے آں تے نالو نال تہانوں شامل رکھنے آں اسی۔ گل احمد تے آئے آں جی اسی، گل احمد آؤٹ لیٹ تے آئے آں تے بڑی زبردست ایہناں the collection ہوندی اے۔ گل احمد تے میرا فیورٹ اے۔ میں بہت زیادہ شوق نال پانی آں، لیکن ان سٹچ لینی آں زیادہ تر ایہناں دے میں کپڑے۔ ریڈی میڈ میں گھٹ ای یوز کرنی آں۔ ایہناں دے ہینڈ بیگز وی ہوندے نیں تے ایہناں دے سکارفز وی نیں۔ پر ایہہ وے کہ جیہڑا اسی کی کہندے، ہن دیکھنے آں شاید سانوں ایتھوں کوئی اچھی چیز ملے، لیکن ویسے ایہناں دی ورائٹی بہت زبردست ہوندی اے۔ میں تے اک ٹائم اینا پانی ساں گل احمد، اینا پانی ساں گل احمد کہ میرے چاچا جی نے میرا ناں ای رکھ دتا سی مس گل احمد۔ تے میں مس گل احمد دے ناں تے مشہور ہو گئی ساں، پر ہن جیہڑا وے دوسریاں چیزاں وی میں پا لینی آں۔ گل احمد شوز، لو بھئی، ایتھے ورائٹی پئی اے خاصی۔ کسے نے لینے ہون، لے لین۔ میں کدی ایہناں دے شوز استعمال نہیں کیتے نیں، شاید اچھے ہون، مینوں اندازہ نہیں اے، لیکن برانڈ بہت اچھی اے، کپڑیاں دے حوالے نال زبردست برانڈ اے گل احمد۔ ایہہ لو جی، گھوڑا دیکھ لوو۔ لگدا ہووے تے بھاویں جنگ دا، او ہو، تانگے والا خیر منگدا۔ تانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، تانگے والا خیر منگدا، او تانگے والا خیر منگدا، تانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔ تانگے والا خیر منگدا، تانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، تانگے والا خیر منگدا۔ دے دانے کھا رہے آں، بھج رہے آں، تے نال ایہہ ہرے چھولے، ہرے چھولے۔ ایہہ اسی، ایہہ وی کدی باہر نہیں لیا نا، مزیدار لگدے نیں۔ ایہہ بڑے عرصے بعد مینوں نظر آئے نیں ہرے چھولے۔ اسی ایہہ وی لواں گے۔ ایہہ نال پئیاں نیں چھلیاں، تے نال ایہہ گرما گرم اسی دانے بنانے پئے آں، تے اسی کھاواں گے۔ چنا جور گرم بابو میں لایا مزیدار، چنا جور گرم۔ چنے کھا رہے آں۔ زینب مارو جیہڑے باہر بیٹھے آ فٹ پاتھ دے اتے، جگہ ہے سی، اوہدے بیٹھ کے اسی چنے لئے نیں، بھک بڑی لگ گئی مال چ چل چل کے، تے ہن اسی چنے کھا رہے آں۔ تے اس توں بعد اسی زینب مارکیٹ وچ وڑاں گے۔ زینب مارکیٹ، زینب مارکیٹ چ آ گئے آں اور بڑی خوبصورت چیزاں ایتھے نظر آ رہیاں نیں۔ دیکھو، یا اللہ یا محمد، اللہ خیر الرازقین، ماشاء اللہ، علی، سارے اللہ تعالیٰ دے 99 نیمز نیں۔ تے ایہہ محمد دے 99 نیمز۔ بڑے ہی کلرفل چیزاں اور بڑی خوبصورت چیزاں ایتھے نظر آ رہیاں نیں۔ ایہہ دیکھو، کی چین کنے پیارے، کنے اچھے لگ رہے نیں۔ ایسے کی چین کھسیاں والے نظر ہی نہیں آئے ہون گے۔ ایہہ دیکھو، کنے سوہنے جھنجھنے سٹائل دے۔ اور تسیں دیکھو، کنیاں پیاریاں چیزاں نیں۔ چاہ دانیاں دیکھ لو بئی، ایسیاں چاہ دانیاں میں تے نہیں دیکھیاں کدی۔ کنے حسین ایہدے چ کلر نیں۔ یہ اصلی میں ہے، اس کو یوز کر سکتے ہیں؟ اچھا، سرو کر سکتے ہیں اس میں، مطلب بنا کے اس میں ڈالنے پہ سرونگ کے لیے۔ اچھا، تو کیا پرائس ہے اس کی؟ یہ سائز 2500۔ 2500، ایک 2500 میں۔ 2500 دی ہے بئی، ایہدی پرائس 2500 روپے وے۔ پر دیکھو کنیاں پیاریاں نیں، کنیاں کلرفل، میں تے اج توں پہلے کدی دیکھیا ہی نہیں۔ ایہہ مگ دیکھو، کنے کلرفل مگ نیں اور بڑیاں اچھیاں اچھیاں چیزاں نیں بئی ایتھے تے۔ ایہہ شاپ تے زبردست۔ ویلکم۔ پپو یار تنگ نہ کر، ماشاءاللہ۔ بسم اللہ۔ ہم چلیں دل جلے۔ بئی ایہہ ٹرے کنا زبردست ہے، کنا ثقافتی ٹرے وے ساڈا۔ ایہدی خوبصورتی دیکھو اور ایہدے کلر دیکھو۔ یہ لکڑی کا ہے نا؟ ہاں، لکڑی دے اوپر ایہہ سارا کم ہویا، بہت ہی خوبصورت۔ ایہہ چھوٹی جیہی اک چینک پئی ہے بئی۔ چائے والا، چائے والا، چائے والا۔ ایہہ پورا ٹی سیٹ ہے۔ اس طرح دے ٹی سیٹ ساڈے بچپن وچ وی اسیں کھیلنے ہوندے ساں، پلاسٹک دے ملدے سن سانوں تے اسیں اوہدے نال کھیلنے ساں۔ لیکن ایہہ دیکھو کنے خوبصورت قہوہ پین واسطے بنے ہوئے نیں سیٹ۔ یہ دیکھیں، ایہہ بالکل اصلی کپ نیں جیہڑے اوہناں دے نال ایہناں نے، ہاں، استعمال واسطے ایہہ جیہڑے بنے نیں اور کنے کلرفل چیزاں نیں۔ زینب مارکیٹ دی تعریف سنی سی، واقعی وی زینب مارکیٹ بہت اچھیاں چیزاں نظر آ رہیاں نیں۔ ایہہ دیکھو کنی سوہنی منجی پئی ہے بئی۔ ایہہ منجی دیکھو، ایسی منجی دا نظر نہیں آئے گی۔ ایہہ دون اور اینی خوبصورت منجی پئی ہے ایتھے۔ اور ایہہ دیکھو سجاوٹ لئی کنی پیاریاں چیزاں نیں۔ تسیں اپنے گھر چ اگر ڈیکوریٹ کرنا ہے کہ اچھا جیہا ٹچ دینا وے، ثقافتی ٹچ دینا وے، تے ایہہ تسیں بہت پیاریاں پیاریاں چیزاں نیں ایتھے۔ ایہہ دیکھو جی ڈھولکیاں۔ سوری۔ ایہہ دیکھو جی کنیاں پیاریاں چیزاں نیں۔ تے ایہہ کہواں گے کہ جیہنے ایسا لینا ہے، ایسی آئٹم، تے اوہ زینب مارکیٹ دا ضرور چکر لاوے کہ بہت پیارے، بہت زیادہ خوبصورت چیزاں نظر آئیاں مینوں اس شاپ تے۔ زبردست۔ اونٹ گاڑی، جیہڑی کدی اسیں بچپن چ دیکھنے ہوندے ساں، کدی ایسی ہم بچپن میں دیکھتے تھے، اونٹ چلتے تھے نا۔ اب دیکھیں کتنی خوبصورت یہ لگ رہی۔ اوہ چیزاں جیہڑی ساڈے، ایہہ دیکھو، ٹرک دیکھو کنا خوبصورت لگ رہیا ہے۔ ایہہ ایسیاں چیزاں نیں جیہڑیاں گواچ گئیاں نیں سانوں، ہن حقیقی زندگی چ نظر نہیں آندیاں، لیکن بڑیاں خوبصورت ہے۔ پیالیاں دیکھو کنی پیاریاں نیں، بہت ہی کلرفل چیزاں، خوبصورت چیزاں۔ ایہہ ٹشو باکس دیکھو کنے پیارے نیں۔ اوہ ہو ہو ہو، دان دیکھو، اور ایہہ دیکھو ایہدی، لیمپ ہے، کیمرے سے۔ ہاں، لیمپ دیکھو کنے خوبصورت لیمپ نیں۔ اوہ، یہ تو خاصے بڑے سائز کی ہے نا، بہت بڑے سائز کی ہے اور بہت خوبصورت چیز ہے، زبردست۔ ایہہ جی شاپ ہے، ایہہ کارڈ دتا وی ایہناں نے دکھایا ہے تے ایہہ تسیں سپر ہے، ہاں، سپر ہینڈی کرافٹ، چشمہ نہیں لگایا، سپر ہینڈی کرافٹ۔ تے ایہدے اتے تسیں آ جاؤ زینب مارکیٹ دے وچ، بہت پیاریاں چیزاں نیں۔ جیہنے اگر کسے نے شاپنگ کرنی ہے تو ایتھوں ضرور چکر لاوے۔ سپر ہینڈی کرافٹ تے ایہناں نے بڑا ساڈے نال تعاون کیتا ہے، سانوں ویڈیو بنان دی وی اجازت دتی ہے۔ شکریہ بہت بہت تہاڈا۔ یہ مگ ہے پینے والے چائے کے۔ ایہہ جیولری دیکھو، کنی خوبصورت جیولری اے، بڑی خوبصورت، رنگ برنگی اور مینوں اینی اچھی لگ رہی اے۔ سپورٹ ملی ویندی توکے تیسائیں۔ واہ، زبردست، زبردست جیولری اے بھئی، زبردست چیزاں نیں ایہناں دے کول۔ ایہہ پرس دیکھ لو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اس میں باجی آپ کو اس طرح کی اور بھی ورائٹی مل جائے گی، ٹھیک۔ آپ کو پھر رات کو انشاءاللہ گھر آیا تھوڑا، ٹھیک ہے؟ یہ شاپ کا کارڈ ہے، آپ آن لائن بھی منگا سکتے ہیں ساری چیزیں۔ جی، ایہہ دس رہے نیں کہ شاپ دا کارڈ اے، سپر ہینڈی کرافٹ، تے ایہدے ناں تے تسی آن لائن وی جیہڑے نا آرڈر کر سکدے او۔ اگر ایہدے چوں تہانوں کوئی چیز اچھی لگی اے تے سہولت دستیاب اے بھئی۔ تسی دیکھ لو، اگر تہانوں جیولری وچ کوئی آئٹم اچھا لگ رہیا اے تے تسی ضرور آرڈر کر سکدے او ایہناں نوں۔ بڑی پیاریاں چیزاں نیں، بہت زیادہ پیاریاں چیزاں، مینوں بڑیاں اچھیاں لگیاں۔ یہ والے جو ہار ہیں، یہ مجھے بڑے اچھے۔ کیا پرائس ہے ان کی؟ 1050 کا افغانی چوکر ہے یہ۔ افغانی چوکر۔ یہ لگا ہوا ہے۔ اچھا، اچھا۔ اور یہ کوئی دوسری چیز ہے یہ والی؟ یہ بھی یہی ہے۔ اچھا، دکھائیے گا ذرا مجھے۔ یہ آج کل بہت فیمس ہے، چل رہا ہے۔ ہاں، بہت زیادہ خوبصورت چیز ہے۔ کلر بھی ہے اس میں، پورا بلیک بھی۔ زینب مارکیٹ وچ پھر رہے ہاں، بڑیاں خوبصورت خوبصورت سانوں چیزاں نظر آئیاں نیں۔ میں نے اس کی پرائس پوچھنی تھی آپ سے، اس کی کیا پرائس ہے، یہ جو رکشہ ہے؟ 350 کا۔ ایہہ دیکھو کنا سوہنا رکشہ بنیا ہویا وے۔ رکشہ تے ویسے ہی فیورٹ سواری ہے میری، اسی ایہدی سیر وی کیتی ہے، لیکن بہت ہی خوبصورت بنیا ہویا وے۔ تے شاید ہی ساڈے بھا بن جان تے اسی لے ہی لئیے رکشہ۔ کتنے کا ہے؟ 300 روپے، 250 کا تھا۔ 250 کا تھا، میں چلو جی، ساڈے دن دا تے اختتام ہی سمجھو ہو گیا وے۔ اسی اوتھے نکلے، پیپلز پارک تے بیٹھے تے اسی مال گئے، اس توں بعد اسی زینب مارکیٹ گھمے پھرے تے ہن ہو گیا کھانے the time. بھکھ شدید لگ گئی ہے۔ KBC تے اسی آئے ہاں۔ سنیا ایہناں دے ٹکے بڑے مشہور ہوندے نیں، بالکل زینب مارکیٹ دے سامنے ہی ایہناں دا۔ تے اسی اوتھے آ کے بیٹھ گئے ہاں۔ ہن کھانا آندا تے تہانوں دکھانے ہاں۔ تے کیونکہ ٹکے بڑے مشہور نیں تے سامنے زینب مارکیٹ میں تہانوں دکھا دینی ہاں۔ ایتھے اسی بیٹھے ہاں کھان واسطے۔ شادیہ، ایہہ تیرا نام لے کے اوئے۔ ایہہ دیکھ بھئی، توں کہیا سی سپیشل ایتھے دا، ایہہ دیکھ، تیرے ول منہ کر کے کھا رہیا۔ سمجھ آئی نا؟ شازیہ کے نام یہ تکہ۔ شازیہ، توں ایہدے وچ ہی دیکھ لے بھئی، تے توں مزے لے لے، توں تے بڑے مزے لے لے کے کلی کلی کھا کے گئی سی۔ اسی وی اج اسی ہن تہاڈی واری۔ ہن ساڈی واری ہے۔ فیر زرداری ہے۔ ہاں، فیر زرداری تے ہن اسی کھا رہے ہاں۔ شازیہ کے لیے اسپیشل کلپ ہے بھئی یہ۔ بہت بڑے لگدے۔ بہت مزیدار ہے۔ تے نال آئے پراٹھا۔ پوری پراٹھا۔ اور ڈاکٹر جیہڑا نا وچارا، اوہ اگر دیکھ لوے نا مینوں کھاندے ہوئے، پراٹھے کھا رہی ہاں تے سموسے کھا رہی ہاں پاکستان آ کے، بھئی اوہ تے ضرور مینوں کوئی سزا دے دے گا، کوئی کوڑیاں کوڑیاں گولیاں اوہنے مینوں دے دینیاں نیں۔ نال آ رہیا پراٹھا، نال تے تکہ، زبردست کھانا KBC دا۔ تے اسی ہن بالکل زینب دے سامنے بیٹھے ہاں، پچھوں دیکھو لائٹاں شائٹاں کھل گئیاں نیں، روشنیوں کا شہر کراچی، اوہدے مزے لے لوو تسی۔ فیر ملدے ہاں، اللہ حافظ تے رب راکھا۔